میرے دوستو تے پیارے بزرگو، جی ایس چینل دی طرفوں سارے سنن والیاں نوں صادق بھٹی دا محبتاں بھریا سلام۔ میرے دوستو، تسیں ساڈیاں داستاناں سندے او تے نالے پسند کردے او، اسیں تہاڈا ساریاں دا بہت شکریہ ادا کرنے آں۔ میرے دوستو، وڈیرے آہندے سن، پرانا دور چنگا ہوندا سی، جدوں پنڈ دیاں گلیاں وچوں دھیاں بھیناں لنگھدیاں سن تے وڈیریاں کولوں پردہ کر لیندیاں سی تے جوان منڈے راہ چھڈ دیندے سن تے بڑیاں محبتاں ہوندیاں سن، اک دوجے نال بڑا پیار کردے سن تے چھوٹے وڈیاں دا بڑا ادب کردے سن تے وڈے چھوٹیاں نال بڑا پیار کردے سن تے پنڈ دیاں رونقاں ہوندیاں سن۔ نہ کسے نال کسے نے لڑائی کرنی۔ ہرے بھرے کھیت ہوندے سن، ٹاہلیاں، نماں، دھریکاں، کھوہ ہوندے سن تے بوہڑاں تے پپلاں دیاں گوڑھیاں ٹھنڈیاں چھاواں ہوندیاں سن۔ دوستو، بزرگ آہندے نیں، پرانا دور چنگا ہوندا سی۔ دوستو، ساڈی اج دی داستان دا نام وی ایہو ای اے، پرانا دور چنگا ہوندا سی۔ ایسے گل نوں مدنظر رکھدیاں ہویاں اپنے دیس پنجاب سوہنی دھرتی دے کلچر تے شاعر جے ایم لکھدے نیں تے ریکارڈ کردے نیں جی ایس سٹوڈیو والے لالا جی تے گا کے سنا رہے نیں صادق بھٹی باغ موڑ والے۔ کچے ہوندے سن کوٹھے کندھاں، ویہڑے دے وچ نئیں سن ونڈاں۔ اکو ای نلکا لگا ہوندا سی، گھر پردھان وی ابا ہوندا سی۔ بھائی بھائیاں توں جاناں واردے سن۔ تے شاعر ایتھے کی لکھدا اے؟ بھائیاں دے وچ پیار ہوندا سی، خوش سارا پروار ہوندا سی۔ بےبے سرگی اٹھ جاندی سی، ددھ مدھانی جا پاندی سی۔ سرگی اٹھ کے ہل جاہندے ساں، کالیاں بوریاں مئیں چوندے ساں۔ لسی نال سی پیندیاں ٹھنڈاں، مار دتا اے فیشن شٹنڈاں۔ گڑ ہوندا سی، نئیں سن کھنڈاں، بلڈ پریشر، کمزوریاں، کھنگاں۔ وڈے چھوٹے دیاں سنگاں، نئیں سن انج دے غرور گھمنڈاں، نئیں سن انج دے غرور گھمنڈاں۔ میرے دوستو، پرانے دور وچ میلے لگنے تے دوستاں، بیلیاں، بزرگاں نے جا کے میلے ویکھنے تے گھول کبڈی ہونی تے ڈھولاں دے اگے وکھو وکھ بولیاں پانیاں تے ماہیے ٹپے گاؤنے۔ تے شاعر ایتھے کی لکھدا اے؟ یاد آؤندے او بیتے ویلے، ہوندے کدی میلے شیلے۔ ہوندیاں نئیں سن اینیاں منگاں، سادہ زندگی سی وانگ ملنگاں۔ جدوں دے پیون لگ پئے چاہواں، گھیر لیا اے ڈھیر وباواں۔ پھنسی پھوڑے دا علاج سی چنگا، کالے صابن دا اک پھمبا۔ کھوہ توں پانی بھر لیندے ساں، اک دوجے دی جر لیندے ساں۔ یار یاراں دی جان ہوندے سن، اک دوجے دا مان ہوندے سن۔ دور مشینی جدوں دا آیا، بے روزگاری مار مکایا۔ کٹنیاں پینیاں بھکھاں ننگاں، لہو سکایا اے اوکھیاں ڈنگاں، لہو سکایا اے اوکھیاں ڈنگاں۔ میرے دوستو، بزرگو تے صاحبانو، پرانے دور وچ وڈیرے بابیاں نے باہر پپلاں دیاں گوڑھیاں چھاواں تھلے بیٹھ کے حقہ پینا تے سیانیاں سیانیاں گلاں کرنیاں تے صادق بھٹی پیش کردا اے۔ پنڈوں باہر رکھ ہوندے سن، پتے تے پتا چاڑھ ہوندے سن۔ حقہ پیندے سن بڈھے بابے، فکر نئیں سن لاگے لاگے۔ میرے دوستو، جدوں ہاڑی ساہنی آؤنی تے فصل پکنی تے ساریاں بھراواں نے رل کے وڈھ لینی تے پڑولے بھر لینے۔ تے شاعر ایتھے کی لکھدا اے؟ ہاڑی ساہنی کر لیندے ساں، گھر پڑولے بھر لیندے ساں۔ ہوندا نئیں سی شے دا گھاٹا، گھر ہوندے سن چول تے آٹا۔ میرے دوستو، میں اج دے دور دی کی گل سناواں، اج دی کی مجبوری دساں، پیندی نہیں کتے پوری دساں۔ مر گئیاں نیں سدھراں سبھے، کتھوں بندہ اوہ خوشیاں لبھے۔ چنگا سی اوہ دور پرانا، ہسنا کھیڈنا ڈھولے گانا۔ سوہرے دی منجی تے نونہہ نئیں سی بہندی، ننگے سر نئیں سی گھر وچ رہندی۔ کتھوں آ گئے ولایتی بانے، بچے وی ہو گئے نافرمانے۔ پینٹاں جین تے لنڈے چگھے، پردہ پچھے تے نہ اوہ اگے۔ میرے دوستو، پرانے دور وچ انج ہوندا سی، کٹھیاں گلاں کر لیندے ساں، ہر مسئلہ حل کر لیندے ساں۔ تے شاعر ایتھے کی لکھدا اے؟ کٹھیاں گلاں کر لیندے ساں، ہر مسئلہ حل کر لیندے ساں۔ پہلے ورگے سنگ نہ رہ گئے، نہ اوہ رونقاں رنگ اوہ رہ گئے۔ اوکھی ہو گئی اے زندگانی، ددھ نہ لبھے وکدا پانی۔ نہ بجلی نہ گیس ہوندی سی، نہ ایہدی فرمائش ہوندی سی، نہ ایہدی فرمائش ہوندی سی۔ میرے دوستو، ایہہ سی سوہنے پنجاب دی سوہنی دھرتی دے کلچر دی گل۔ تے نالے میسج، جیہڑے لوک ماں تے باپ تے بزرگاں دا ادب کردے نیں تے سگھڑ صالحہ تے وفاق دی بولی بولدے نیں، اللہ پاک اوہناں تے بڑا ہی خوش ہوندا اے۔ پیارے دوستو، ایہہ سی ساڈی اج دی داستان۔ امید اے کہ ایہہ تہانوں پسند آئی ہووے گی۔ ایہدے نال ہی جی ایس چینل دی طرفوں صادق بھٹی تے لالا جی نوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔